آقا دا پیر سونا پیارا علی ہے رنگیا پیر علی نو میرے پاک نبی رنگیا پیر علی نو میرے پاک نبی تیرے جسنو اپنی پیاری زہرا بیٹی سینے حضور لاوے سینے حضور لاوے سینے حضور لاوے حیدر سرور پاوے سینے حضور لاوے حیدر سرور پاوے پایا شام کے دفارا علی ہے آقا دا ویر سونا پیارا دشمن دا لشکر بھجے شیران دے بانگو گجے دشمن دا لشکر بھجے کیتا کفر دا پارا پارا علی ہے آقا دا ویر سونا پیارا علی ہے آقا دا ویر سونا پیارا علی ہے حافظ عالم غازی نمازی کاری ہے حافظ عالم غازی کاری نمازی ہے لائی کفر تیرے حیدر ضربہ بھاری ہے لائی کفر تیرے حیدر ضربہ بھاری ہے مرحب دے نال لڑکے کافر دے ٹکڑے کرکے مرحب دے نال لڑکے کافر دے ٹکڑے کرکے لایا تکبیر دا جو نعرہ علی ہے آقا دا ویر سونا پیارا علی ہے آقا دا ویر سونا پیارا علی ہے جملہ ہے جملہ نہیں ہے عقیدہ ہے جملہ نہیں ہے روشنی روشنی چراغ ہے کیٹی الفت عمر دنار علی کی تھی کیٹی الفت عمر دنار علی کی تھی جہد یکد وچ دیوے امے کلثوم بیٹی رشتے بنائے حیدر سبحان اللہ گونی جانے برکل رشتے بنائے حیدر رشتے بنائے حیدر انجانی پائے حیدر رشتے بنائے حیدر انجانی پائے حیدر یاران دی اکھیاں دا ٹھارا علی ہے آقا دا ویر سونا پیارا علی ہے آقا دا ویر پاک مننے آئے تے جنہ دی پاکی واسطے مصطفیٰ نے دعا کی دیئے اسی اللہ نبی پاک مننے آئے اسی یہ نہیں بھئی آپ دے سچی مانے لگی ہے تے باقیت دی گل جنہ نو رب پاک کیتا نبی دی بیویاں تے گھر والےاں نو اسی انہاں نو بھی پاک مننے آئے تے انہاں چارہ ہستیاں نو بھی پاک مننے آئے رب رحمان دے قرآن دا 7واں مقام آیا آج سبحان اللہ سنانے دا سبحان اللہ سمجھ آئی ماشاءاللہ آ رہی ہے شیر یا لاؤ کو چلو